بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحیم. الحمد للہ وکفى والصلاة والسلام على عباده الذين اصطفى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. آمنت بالله صدق الله العظيم. بندے تینوں بندہ بنایا مولائی در در سجدے والا پانا رولائی. بندیاں تینوں بندہ بنایا مولائی تو در در سجدے والا پانا رولائی. بولت اندر بولت اندر خوشبو کس نے پائی. سورج چاند نے کتھوں لئی روشنائی. بولت اندر پائی سورج چاند نے کتھوں لئی روشنائی. بندیاں تینوں بندہ بنایا مولائی تو در در سجدے والا پانا رولائی. کر لیں اس نو یاد کادا او ذات نو پہچان کے بننا بولائی. بندیاں تینوں بندہ بنایا مولائی تو در در سجدے والا پائی. مصیبت آوے سر تے کون ٹال دائی. ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائی. مصیبت آوے سر تے کون ٹال دائی. ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائی. بندیاں تینوں بندہ بنایا مولائی تو در در سجدے والا پانا رولائی. پتھر تھلے کس نے رکھیا کولائی. پتھر تھلے کس نے رکھیا کولائی. بندیاں تینوں بندہ بنایا مولا گئی. مجھاں گاواں تے کئی مخلوقاں تیرے لئی. تیرا ڈگنا رونا جھکنا میرے لئی. مجھاں گاواں تے کئی مخلوقاں تیرے لئی. تیرا ڈگنا رونا جھکنا میرے لئی. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے خاص. بھائی دوست و بزرگو،
اللہ رب العالمین دا بڑا کرم ہے کہ اللہ تعالیٰ نے سانو دنیا دی بھیڑ دے اندر نکال کے اپنے پاک اس محفل دے اندر اللہ دی اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دی گفتگو سنن تے اللہ تعالیٰ نے سانو اتنے جمع فرمایا ہے۔ اللہ ساڈا بیٹھنا مل بیٹھنا اور قرآن و حدیث کی روشنی دے اندر میں تہاڈے سامنے گفتگو کراں اور تسی احباب سماعت فرماؤ، اللہ اپنی بارگاہ اندر قبول عطا فرمائے۔ جو تہاڈے سامنے میں قرآن پاک دی آیت نو تلاوت کیتا ہے، ان دے اندر اللہ تعالیٰ نے انہاں لوگاں دا ذکر فرمایا ہے جڑے لوگ اپنے گھراں دے اندر نماز نو ادا کر دے اور نماز اس طرح ادا کر دے کہ کوئی پتہ نہیں کہ نماز کس طریقے دے نال ادا کرنی چاہیے اور کس دے سامنے ادا کرنی چاہیے۔ اسی اپنی باہر دی سوچ نو اپنے ذہن دے اندر فٹ کر کے اسی مسجد دے اندر آن کر کے نماز نو ادا کرنے ہاں، اپنا دکانداری ہے تے اپنا دکانداری دا ذہن دے اندر فیصلہ رکھ کے آ جانے ہاں، لیکن اتنا نہیں پتا کہ خالق کائنات دے سامنے اس طرح قیام کرنا ہے، اس طرح رکوع کرنا ہے، اس طرح سجدہ کرنا ہے کہ اتنا پتا ہوئے کہ اللہ تعالیٰ میرے رکوع نو دیکھ رہا ہے، میرے سجدے نو دیکھ رہا ہے، میرے قیام نو دیکھ رہا ہے۔ اس حوالے دے نال اپنا چند منٹاں دے اندر میں گفتگو کراں گا، احباب سماعت فرماؤ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال پیار کرنے والیا، محبت کرنے والیا، دیوانیاں پروانیاں غور کرنا، توجہ کرنا۔ خالق کائنات فرماندے نے اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی امت نو اعلان کردا وا۔ اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر امام الانبیاء، حبیب کبریا، والی بطحا، بدر التوجا، شمس الضحا، خیر الورا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آوے، نامی نامی اس میں گرامی آوے، پاک پیغمبر دا نام آوے، پیار دنال محبت دنال درود پڑھنے سونے ایڑا بندہ ایک مرتبہ پاک پیغمبر تے درود پڑھ داوے، خالق کائنات فرمان دے ان اللہ اکتہو یسلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اللہ تعالیٰ فرماندے نے میں اپنے پیغمبر تے خود درود پڑھاں، میرے فرشتے میرے ملائکہ پیغمبر تے درود پڑھنا۔ اے ایمان والے لوگوں تسی بھی میرے پیغمبر تے درود پڑھنا وے، پیار دنال محبت دنال درود پڑھنا وے، پیغمبر تے درود پڑھیں گا اللہ تعالیٰ تیری پریشانیاں دور کر دے گا، پیغمبر تے درود پڑھیں گا اللہ تعالیٰ تنہیں بیٹی بیٹا نصیب فرما دے گا، پیغمبر تے درود پڑھیں گا اللہ تعالیٰ تیری دکانداری دے اندر برکتہ عطا کر دے گا، پیغمبر تے درود پڑھیں گا تیرے دل نو سکون ہو جائے گا، تیرے جسم نو سکون ہو جائے گا، تیرے انگاں نو سکون مل جائے گا، پیغمبر تے درود پڑھیں گا اللہ تعالیٰ فرماندے نے اندے میں گناہاں نو معاف کر دواں گا، پیغمبر تے درود پڑھیں گا الخالق کائنات فرماندے اندی میں دنیا بھی اچھی بنا دواں گا، اندی آخرت بھی اچھی بن جاوے گی۔ اللہ کو اکبر کبیرہ۔ ایک اور بات تے اللہ تعالیٰ نے فرمایا جیڑا میرے پیغمبر تے درود پڑھے گا، میرے پیغمبر نے فرمایا جیڑا میرے محمد تے درود پڑھے گا صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا اللہ تعالیٰ نو 5 انعام عطا فرمان گے۔ 5 انعام کیڑے انعام نے میں دستا جاواں، غور کرنا توجہ کرنا۔ اللہ تعالیٰ فرماندے نے پہلا انعام اے میں 10 غلطیاں معاف کر دینا وا، پھر دوسرا انعام کی گئی اللہ تعالیٰ فرماندے نے 10 نیکیاں نصیب فرمانا وا، پھر تیسرا انعام کی گئی اللہ تعالیٰ 10 غلام آزاد کرن دا ثواب نصیب فرماندے نے، پھر چوتھا انعام کی گئی اللہ تعالیٰ 10 درجات بلند کر دیندے نے، پھر 5واں انعام کی گئی اللہ تعالیٰ دے تے 10 رحمتاں دا نزول فرما دیندے نے۔ میرا تے ایمان ہے، میرا تے یقین ہے، اندے تے خالق کائنات نے اپنی رحمتاں دا نزول فرما دیتا، ان دی اللہ تعالیٰ نے دنیا بھی اچھی بنا دیتی، ان دی آخرت بھی اچھی بنا دیتی، اندے تے خالق کائنات نے اپنی رحمتاں دا نزول فرمایا۔ غور کرنا توجہ کرنا، یہ بات میں عرض کرنا چاہنا وا
پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے اپنا اقامت کہن والے نے اقامت کہہ دیتی ہے میرے پیغمبر نے بائیں سائڈ تے نظراں ماریاں دائیں سائڈ تے نظراں ماریاں میں صدقے جاواں قربان جاواں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے اپنا میں چلے جاواں شہر مدینے دی گلیاں دے اندر اللہ تعالی مکے بھی لے جائے مدینے بھی لے جائے میں چلے جاواں شہر مدینے دی گلیاں دے اندر میں انہاں گھراں نو اگ لگا داواں جڑے اپنے گھراں دے اندر نماز نو ادا کر دے جڑے مسجد دے اندر آن کر کے نماز نو ادا نہیں کر دے میرے پیغمبر بڑے رحیم نے میرے پیغمبر بڑے کریم نے پھر میں کیوں نہ کہاں سم سام تو آنکھیں سن سجنا جے گلا سننی مدنی پیر دیاں سم سام تو آنکھیں سن سجنا جے گلا سننی مدنی پیر دیاں جن دی انگلی چن نو چیر دیے جن دی عمر دی قسم خدا کھاوے جن دیاں انگلا چن نو چیر دیاں سم سم تو آکے سن سجنا جے گلاں سننی مدنی پیر دیاں وجہ آسا عجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں چلیاں پنج نہراں انگلاں میرے پیر دیاں وجہ آسا عجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا سم سم تو آ کے پیر دیاں غور کرنا توجہ کرنا خالق کائنات نے فرمایا اپنا بے نمازی دا پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنا بے نمازی دا انجام بیان فرمایا فرمان دے کی نے بے نمازی دا بندہ ہویا کرے گا ان دے گھر دے اندر پیسہ بڑھاوے ان دے گھر دے اندر دولتاں بڑیاں نے اس دے گھر دے اندر مال بڑھاوے لیکن انہوں گھر دے اندر سکون نہیں ملدا وہ گھر دے اندر پریشانیاں دے اندر ہے لیکن پیسہ آیا جیلاں دے اندر لگ گیا پیسہ بیماری دے حالت دے اندر ہاسپٹل دے اندر لگ گیا لیکن تیرے کچھ بھی کام نہیں آیا اللہ تعالیٰ نے پریشان طلاق کر دیتا وے اللہ اکبر دوسری بات میں عرض کرنا چاہنا وا پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اپنا بے نمازی ہویا کردا وے ان دے اللہ تعالیٰ بیٹیاں نو بڑے کر کے ان دے بڑیاں دے بیٹیاں دے ہتھاں دے اندر اونوں سزا عطا کر دیندا وے بیٹے اس طرح کریا کردے نے اپنے باپ دے ہتھاں چ ہتھ پاندے نے اپنے باپ دا گریبان پکڑ دینے اپنے باپ دے ہتھاں دے کے ہتھ کر دینے اللہ کو اکبر کبیرہ اللہ فرمان دینے ان دے بچیاں دے ہاتھ دے اندر سزا شروع کر دیتی گئی اللہ کو اکبر کبیرہ پھر بے نمازی دے اپتا بے نمازی بندہ جو بیمار ہو جاندا وے اپنا موت دے قریب آ جاوے بیماری دے حالت دے اندر اسی بڑے حکیماں دے کول لے کر کے جانے ہاں بڑے اپنا ڈاکٹراں دے کول جانے ہاں بڑے طبیباں دے کول جانے ہاں لیکن سارے سر پھیر دیندے نہیں سارے یہی آکھ دینے انہوں گھر دے اندر لے جاؤ یہ طبیعت ٹھیک نہیں ہو سکتی ہے لیکن سارے ڈاکٹر نے جواب دے دیتا حکیمہ دے طبیبہ نے جواب دے دیتا اللہ کو اکبر کبیرہ گھر دے اندر لے کر کے آیا اپنا زمین تے پاؤں رگڑی جا رہا وے زمین تے پاؤں رگڑ دیا اپنا زمین تے پاؤں رگڑ دیا اپنا پاؤں چوسان جان نکلی ہتھاں دے اندر آ گئی سیانے بندے کی آنکھ دینے ان دے پیراں چو جان نکلی ان دے ہتھاں دے اندر آن کر کے پھنس گئی ہے اپنا مٹھیاں کو آستہ آستہ کھولدا ان دے اپنا حلق دے اندر پھنس گئی یہ حلق دے اندر پھنسی گئی اپنا جان نہیں نکل رہی ان دی ماں نو بلایا جاوے کی پتہ نے ماں نے ایسا سلوک کیتا ہوئے ان دی جان نہیں نکل رہی تے سارے تے چلتی اپنے بیٹے دے کول آ گئی اپنے بیٹے دے کول آن کر کے اپنا ہاتھ جوڑ کے کی آکھ دی گئی بیٹا میں تینوں معاف کیتا میرے پیارے بھائیو کیسا سما ہوئے گا اور کیسی ماں جو اپنے بیٹے دے کول آن کر کے اپنے بیٹے کو معافیاں منگے گی اندے باپ نو بلایا جاوے باپ اپنا لاٹھی دے سارے تے آن کر کے آکھ دے پترا
अल्लाह मेरियां वारियां सन वारियां तू लै गया वे अपने बेटे नू अपना अखदा पियावे बेटे दी जान नहीं निकले अल्लाह को अकबर कबीरा बेटियां आईयां ते माफ कर गईयां बेटे आए ते माफ कर गई सारा खानदान आ गया लेकिन जान नहीं निकली अल्लाह ताला ने कुरान पाक अंदर फरमाया फरमाते कि ने कल्ला इदा बलगति तराकी वकील मन वज़न्न अन्नहुल फिराक वल्तफ़त साक़ बिसाक़ अल्लाह ताला ने अपने फरिश्ते नू हुक्म दे दिता वे ए मेरे प्यार मेरे फरिश्ते जल्दी दौड़ करके जाओ इस बकबत बखत दी जान इस तरह निकाली जावे इनदे मुंह ते जोर जोर के तमाचे मारे जावन जोर जोर के तमाचे मारे जा रहे ने अल्लाह को अकबर कबीरा लेकिन जान फेर नहीं कर रही जल्दी करो हाफिज नू बुलाया जावे फिर गांव दे मुफ्ती नू बुलाया जावे कारी नू बुलाया जावे इनदे ते कुरान पढ़ना शुरू कर दिता वे ओ मेरे प्यारे भाइयों अपना कुरान ताड़ी जान लेन वास्ते नहीं आया कुरान ताड़े वास्ते ते अपना तानू सिखान वास्ते आया वे अल्लाह ताला ने फरमाया कुरान इस वास्ते नाज़िल कीता कोई अपना चलना में कुरान दियां बातां ते चलना में ताड़ा लड़का पढ़ सकान वास्ते आया वे ताड़े बेटियां वास्ते हदायत बन के आया वे कुरान इस वास्ते आया ताड़ी जान लेन वास्ते नहीं आया असी अपना कब्रिस्तान दे अंदर हाफिज नू बिठा देनी आ इनके ते कुरान ही पढ़दा रहे सारी जिंदगी इन्हें खुद कुरान खोल के नहीं वेखिया गाल के कायनात दे कुरान नू नहीं पढ़िया अपना उंदे ते किवें अल्लाह ताला राजी होएगा सारी जिंदगी कुरान पढ़दे रहो कभी भी राजी नहीं होएगा कभी कुरान खोल के वेख्या कर इदा जुलजिलतिल अर्ज़ जिलज़ालहा अल्लाह दा कुरान खोल के पढ़ेगा शायद तू अपना ठीक हो जावे शायद तेनू अल्लाह दा अज़ाब ते डर आ जावे जो पढ़ेगा अल क़ारिया तुमल क़ारिया व मा अदराका मल क़ारिया जो पढ़ेगा तुम वैलुल लिकुल्लि हुमज़त अल्लाह को अकबर कबीरा ऐसे बंदे नो कब्र दे अंदर बंद कीता जावे फिर अपना दुनिया तो चले गया फरिश्ता ने जोर जोर के तमाचे मारे कब्रिस्तान दे अंदर ले करके गए ने कब्र दे अंदर बंद कर दिता वे फरिश्ते आ गए फरिश्ते ने किया किया अपना दस ते सही ना तेरा अल्लाह कौन है तेरा रब कौन है आकेगा खाक खला आदरी मेनू कोई पता नहींगा मेरा अल्लाह कौन है मेरा अल्लाह कौन है अल्लाह को अकबर कबीरा इन्हें सारी जिंदगी अल्लाह दे हुक्मां दा इनकार करदा रहा अल्लाह दियां बगावतां करदा रहा ओनू की पता होएगा कि मेरा अल्लाह कौन है फिर अपना अपना फरिश्ते पूछणगे तेरा पैगंबर कौन है तेरा नबी कौन है आकेगा खाला दरी मेनू कोई पता नहीं मेरा नबी कौन है इन्हें सारी जिंदगी नबी दी हदीस नू ठकरा दिता नबी दी हदीस दा इनकार करदा रहा पैगंबर दी हदीस नू ना मनिया ओनू की पता होएगा मेरा पैगंबर कौन है मेरा पैगंबर कौन है फिर पूछणगे तेरी कदाब तेरी कदाब केरी है आकेगा खाला आदरी मेनू कोई पता नहीं मेरी कदाब केरी है ये तो अपना सारी जिंदगी रियाजी पढ़ता रहा सारी जिंदगी उर्दू पढ़ता रहा सैस पढ़ता रहा तेनू की पता होएगा अल्लाह दा कुरान केरा वे अल्लाह दी कदाब केरी है एक कदाब नू पैगंबर दे सीने पाक ते अल्लाह ने नाज़िल फरमाया तेनू की पता वे इदे इस गल्ला दा पता होएगा अल्लाह दे फरमान दा पता होएगा पैगंबर दे तरीके दा पता होएगा ये तो कुरान पढ़दे दुनिया तो जिंदगी गुजारेगा तेनू पता चल जाएगा तेरी दुनिया भी अच्छी बना देगा अल्लाह तेरी आखिरत भी अच्छी बन जाएगी अल्लाह को अकबर कबीरा कल क़यामत दा दिन होएगा अपना जन्नती जन्नत दे अंदर जांदे होवणगे जहन्नमी देखणगे असी भी जन्नत दे अंदर चले जाइए लेकिन ए जा सकदे अल्लाह अकबर कल क़यामत दा दिन होएगा जन्नती जन्नत अंदर जांदे होंगे जहन्नमी देख के आखन गसी भी जन्नत के अंदर अपना चले जाइए लेकिन अल्लाह ताला दरमियान के अंदर ऐसी दीवार फिट कर देंगे और जे जा सकते बिल्कुल नहीं जाएंगे अपना जहन्नमी एक साइड ते रह जाएंगे जन्नती एक साइड ते रह जाएंगे अल्लाह ताला सन सही अपना इस देवते बेनमाजी जेडे बंदे ने सन नमाज पढ़न दी अल्लाह ताला तौफीक अता फरमाए असी पक्के और सच्चे नमाजी बन जाएं आखिर दवान अल्हम्दुलिल्लाह।